حضرت امام محمد رحمت اللہ تعالی علیہ فقہ حنفی دے بہت بڑے امام نے، امام اعظم دے شاگرد نے امام محمد. یہ سونے بڑے سن، اتنے خوبصورت سن. ایک باری بصرے دے بازار بھی جا رہے نے تے مسلمان استقبال واسطے کھڑے ہوئے تے کچھ عیسائی اپنی دکاناں تے بیٹھے سن. انہاں جدوں امام محمد نو دیکھیا سر تے امامہ، چہرے تے داڑھی تے حلیہ شریعت دے مطابق ہے تے انوار پہ چمک دے نے، حسین و جمیل، تو او چہرہ ویکھ دے گئے تے کلمہ پڑھ لیا انہاں. امام محمد چلے گئے، او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. مسلمانہ آکھیا او تواڈے کلمہ پڑھن دی خوشی بڑی ہے، پر وجہ دس سکدے ہو؟ ساڈا امام خالی گزریا تو تساں کلمہ پڑھ لیا ہے، کوئی مناظرہ نہیں ہویا، کوئی تبلیغ نہیں ہوئی، خطاب نہیں ہویا، واعظ و نصیحت نہیں کیتی، تساں کلمہ کیوں پڑھیا ہے؟ انہاں آکھیا تواڈا امام جدوں ویکھیا ہے نا تے اساں اے سوچ کے کلمہ پڑھیا ہے تواڈا نکا محمد ایڈا سونا ہے تے وڈا محمد کیڈا سونا ہوے گا. امام محمد دی عمر چھوٹی ساری سی. واقعہ بڑی توجہ نال سننا. آپ دے والد فوت ہو گئے، کمان والا کوئی نہیں سی. آپ دی والدہ نے ایک دھوبی دے کول جا کے چھوڑ آئیاں کہ اے تیرے کپڑے کچھ سدھے کر دے گا، تینوں چاہ کے دے دے گا، کچھ پیسے دے دے ساڈے گھر دا خرچہ چل جائے گا. ہن امام محمد ہر روز دھوبی کول جاندے نے. قسمت بدلن لگی. ایک دن رستہ بدلیا تے اس راہ گزرے جس راہ تے کلاس روم آندا سی حضرت امام اعظم ابو حنیفہ دا. قرآن و حدیث بیان ہو رہے سی، باتاں کیتیاں جا رہی سن. اتنیاں پیاریاں گلاں لگیاں، دھوبی وال گئے ہی نہیں تے آ کے کلاس روم وچ بیٹھ گئے. حضور میں بھی پڑھنا چاہنا ہے. آپ نے فرمایا بیٹا تو حافظ ہیں؟ عرض کیتی حضرت میں قرآن دا حافظ تے نہیں. آپ نے فرمایا معذرت میں غیر حافظ نو داخلہ نہیں دیتا، پہلے حفظ کرو تو پھر داخلہ ملے گا. اچھا حضور ٹھیک ہے. ہفتہ گزریا، 7 دنوں تو بعد واپس آئے، پھر بیٹھ گئے. فرمایا بیٹا میں جی آکھیا سی حفظ کر کے آ. حضور اتنا شوق پڑھن دا میں ہفتے وچ قرآن یاد کر کے آ گئے ہیں. ایک ہفتے وچ قرآن یاد کر کے آئے. اچھا ماں نو پتا چلے با یہ دھوبی دی دکان تے جاندہ نہیں تے ماں نے آپ نو روک لیا. با او نال آندی ہے دھوبی دکان تے چھوڑن تے لین بھی آندی ہے. چند دن غائب رہے تے ایک دن موقع ملیا تے امام صاحب دی کلاس روم وچ آئے. امام صاحب نے فرمایا او بیٹا محمد تو کدھر چلا گیا سی؟ بات دس دیتی کہ والدہ کہندی ہے کہ کمان والا کوئی نہیں، تو کم کر تے دھوبی پیسے دے گا. آپ اندر گئے، 100 درم دی تھیلی چک کے لے آئے. فرمایا بیٹا محمد اے پکڑ تھیلی تے جا کے ماں نو دے کے آ. تے ماں نو آخ با ابو حنیفہ کہندا ہے مینوں قرآن پڑھن تو روک نہیں، میں ہر مہینے 100 درم اپنی جیبوں تینوں دیواں گا. یہ او زمانہ سی جدوں علماء مخلص سن. ہن ایک حدیث بیان کرن واسطے جے مولوی مکے، نعت خان نبی دی نعت سنان واسطے پیسے طے کرے، خطیب پہلے آکھے میرے اکاؤنٹ وچ کتنے بھیجو گے، انہاں لوگاں نے مسلک دا جنازہ نکال کے رکھ دیتا ہے. جدوں ذریعہ کمائی دین نو بنا لیتا گیا ہے تو پھر دین زبانہ چو اثر اٹھ گیا ہے اور لوگ چسکے تو لے سکدے نے، عمل دا جذبہ نہیں لے سکدے. ایک پنجابی دے سراکی زبان دے شاعر ہوئے نے شاکر شجاع آبادی. شاکر شجاع آبادی نے ایک نظم لکھی ہے بڑی طویل ہے، میں 2 شعر پڑھاں گا. شاکر کہندا ہے خدایا خود حفاظت کر تینڈا فرمان وکدا پہ ہے. خدایا خود حفاظت کر تینڈا فرمان وکدا پہ ہے. کتھائیں ہے دین دا سودا، کتھائیں ایمان وکدا پہ ہے. کتھائیں ملان دی ہٹی تے کتھائیں پیران دے شوکے سچ، مینڈا ایمان بدلیا نہیں مگر قرآن وکدا پہ ہے. وہ مخلص لوگ سن. تو ماں نو پتا چلیا تے ماں اے سوچ کے آ گئی بابو حنیفہ پیسے دینے بند کر دیتے تے خرچہ کتوں چلے گا. تے کہندی ہے تسی پیسے دینے بند کر دیو تے میرے پتر نو کوئی ہنر سکھن دیو. کوئی تسی پیسے دینے بند کر دیتے ہنر ہوئے گا کوئی نہیں تے قرآن نال تے پیٹ نہیں بھردا. جذباتی ماں سی.
آپ نے فرمایا بی بی فکر نہ کر، میں تیرے پتر نو ایسا ہنر پیا سکھانا ہے، ایک پستے دے تیل وچ بنیا فالودہ کھایا کرے گا۔ پستے دے تیل وچ بنیا فالودہ اس دور وچ بادشاہاں نو بھی گھٹ نصیب ہوندا سی، فرمایا وہ کھایا کرے گا۔ ماں چلی گئی۔ خیر امام محمد نے کئی سال پڑھیا، جدو فارغ ہوئے گھر آئے تو اللہ دی شان اس دن گھر وچ کھان واسطے کوئی چیز نہیں سی، تے ماں نے غصے چاکھیا بیٹا محمد تو وقت ادھر ضائع کر دیتا ہے، کوئی ہنر سیکھدا تے اج گھر چولہا جلدا۔ ہن پتہ سی ماں دا مقام کی ہے، قرآن و حدیث جان لیا سی۔ کہندے نے اماں میں اتنی عرض کرنا چاہنا ہے، تو دین تے بات نہ کر، قرآن دے بارے کو گل نہ کر، میں گھر چھوڑ کے چلے۔ ہن تیرا بیٹا محمد گھر ادوں آئے گا جدوں سونے دے تھال وچ تیرے واسطے حلوہ رکھ کے لے آئے گا، سونے دے تھال وچ۔ یہ اسماء الرجال دیاں کتاباں دا میں واقعہ بیان کر رہے ہیں، کوئی قصہ کہانی نہیں۔ اچھا جی یہ بات کر کے تے نکل پہ کرو۔ گلی جا رہے سن تے ایک آدمی اپنے مکان دی دیوار پہ بناندا سی تے دیوار ڈنگی سی، گلی تنگ ہو گئی تے آپ نے فرمایا یار تو دیوار ڈنگی بنا رہے ہیں، لوگاں دے رستے بند پیا کردہ ہیں۔ انہوں پتا سی بھائی دے گھر بڑی غربت ہے تے روٹی کئی دن پکدی نہیں، انہیں تانا مار کے آکھیا تو کیڑا اتھو اٹھ لگانا ہے، جدوں تو اٹھ آندا تے میں دیوار سیدھی کر دیاں گا۔ بڑا دکھ لگا، سوچے آپ بغداد جانے ہیں شہر وچ، اتھے جا کے کوئی کم کران گے اور کما کے لے آنے ہیں۔ رستے کی جتی ٹوٹ گئی، ایک موچی سی تے ادھے کول گئے با میری جتی گڑ دے، انہیں آکھیا اتنے پیسے لگن گے، فرمایا پیسے تے کول کوئی نہیں، تو انج کر جتی گڑ دے تے بدلے چ میں تینوں ایک حدیث سنا دینا، قرآن دی آیت دا معنی دس دینا ہے، تفسیر دس دینا ہے، شان نزول دس دینا ہے۔ انہیں آکھیا جی انہاں چیزاں نال ٹیڑھ نہیں پڑتا، پیسہ ہے تے جتی گڑوا۔ آپ نے دوجی بھی اتار کے رکھ دیتی، با تو اتھے رکھ تے ننگے پیر چل پیر۔ بغداد پہنچے تے بغداد وچ بڑی اداسی تے لوگ بڑے پریشان۔ ایک بندے کو لو پوچھ دینے گل کی ہے، انہیں دسیا گل کی ہونی ہے، ہر بندہ پریشان ہے۔ ہارون رشید غصے چاہ کے تے اپنی بیوی نو کہہ بیٹھے طلاق، تے طلاق کیوں دیتی ہے؟ جھگڑا ہویا ہے تے ادھی بیوی زبیدہ نے آکھیا تو جہنمی ہے، تے انہیں آکھیا جے میں جہنمی ہاں تے تیرے تے 3 طلاقاں۔ تے علماء کہندے نے ہو گئی یہ طلاق کیونکہ کوئی سند ایسی نہیں کہ بادشاہ جنتی ہے۔ آپ نے فرمایا بادشاہ نو جا کے دسو ابو حنیفہ دا شاگرد آیا ہے، ادھے کل تیرے مسئلے دا حل ہے۔ بادشاہ نو پتا چلیا، کہندہ پھر باہر کیوں لے کے آؤ اندر؟ پیراں وچ جتیاں کوئی نہیں، کپڑے بھی پرانے نے، دربار وچ آ گئے۔ بادشاہ میں سنیا تیرا کوئی مسئلہ ہے؟ انہیں کیا جی یہ مسئلہ ہے۔ آپ نے فرمایا اچھا اے دس کدی تو گناہ کرن تے تینوں قدرت حاصل ہو گئی ہوئے، تو گناہ دے قریب پہنچ گیا ہوئے تے رب دے خوف دی وجہ تو گناہ تو رک گیا ہوئے، کدی ایسا موقع آیا ہے؟ انہیں کیا کئی باری ایسا موقع آیا ہے، گناہ کرن لگا سا لیکن اللہ دے خوف دی وجہ تو نہیں کیتا۔ میں قرآن دا حلف دے کے کہنا ہے میں کئی باری رب تو ڈر کے میں گناہ چھوڑ دیتا ہے۔ فرمایا طلاق نہیں ہوئی۔ علماء کھڑے ہو گئے، اوے محمد تو کس طرح کہہ سکنا طلاق نہیں ہوئی؟ فرمایا اللہ فرماندہ ہے جو میرے کولو ڈر کے گناہ چھوڑ دا ہے او دے واسطے 2 جنتاں نے، او دے واسطے 2 جنتاں نے۔ علماء نے آکھیا گل تے ٹھیک کر رہے، ہارون رشید نو بڑا سکھ دا سا آیا، میں بچ گئے ہیں، گھر بچ گئے ہیں، بچے سن، بیوی طلاق دے بہندہ تے کی بندا؟ غلام نو بلا کے کہندا ہے اے جس مفتی آج میرا گھر بچایا ہے نا 100 اٹھ گندم دے لد کے دے حوالے کرو، 100 اٹھ گندم دے لد کے۔ 100 اٹھ تیار ہو گئے، امام محمد جان لگے تے پردے پچھو زبیدہ دی آواز آئی جنہیں میرا گھر بچایا وہ مفتی کدھر ہے؟
جناب جان لگے نے کہندی اجے جان نہیں دینا میں بھی کوئی انعام دینا چاہنی ہاں تھوڑی دیر بعد ایک غلام باہر نکلیا ایک تھال اتے کپڑا پیا ہویا ہے اے ملکہ نے تھال بھی تیرے واسطے بھیجی ہے تے وچ جڑی چیز ہی وہ بھی تیرے واسطے وے جدوں آپ نے کپڑا چکیا سونے دا تھالے وچ حلوہ بنیا پیا تھال بھی سونے دے اجے اس دن دا سورج غروب نہیں ہویا امام محمد 100 اٹھاں دی قطار پکڑی ہے سونے دا تھال پکڑے ہے تے گھر وال چل پئے اجے ادا دیوار دا دوجا وار مکمل نہیں سی ہویا تے فرمایا ڈھاؤ اپنی دیوار رب نے ایک نہیں 100 اٹھ مینوں دے دی دروازے تے دستک دیتی اندروں آواز آئی من انت علی الباب کون ہے دروازے تے تو میں یدکک الباب کنے دروازہ کھڑکایا ہے عرض کیتی اماں میں تیرا بیٹا محمد دروازہ کھول ماں نے دروازہ کھول دیا ہس کے آکھیا بڑیاں بڑکا مار کے گیا سی سونے دا تھال لے کے آواں گا عرض کیتی اماں غصہ نہ کر اندر تے وڑن دے ویکھتے صحیح قرآن نے تیرے بیٹے نو اج کتنا غنی کر دیتا ہے میرے آقا فرماندے نے القرآن غنن لا فقر بعدہ جنہوں قرآن دی دولت مل جائے نا پھر وہ فقیر نہیں ہو سکتا خدا دی قسم زمانہ پھر کے ویکھو بادشاہاں دے دانے مکدے نے داتا دے لنگر دے دانے کدی بھی نہیں مکے بادشاہاں دے لنگر مک جاندے نے میری علی دا لنگر کدی نہیں مکیا جنہاں قرآن نال پیار کیتا ہے حدیث نال پیار کیتا ہے وہ مر بھی جان قیامت تک رب پھر لنگر مکن نہیں دیتا اور پھر انہاں دیاں قبراں بھی اعلان کر دیاں نے کہ ہویاں کرم نوازیاں بڑیاں نے چنگیاں سنگ یکیاں لڑیاں نے رہ وسدا دوارا مرشد دا جن پاک خیر رجا چلیا بات لمبی ہو جائے گی میں نے 10 بجے خطاب ختم کرنا سی بہرحال میں ایک واقعے دی اور فرمائش بس او عرض کر کے میلاد دے حوالے نہ لے پھر میں گفتگو ختم کرانگا لیکن یہ واقعہ آج یہ ختم نہیں ہویا او موچی جنہیں آکھیا سی پیسے دے تے جتی گڑ کے دیاں گا او دی اولاد پہلے نہیں سی کافی عرصہ پہلے انہیں منت منی اللہ میں نو اولاد دے وے دعاواں کیتیاں اولاد ہو گئی تے بیٹی ہوئی اتنا خوش ہویا انہیں قسم چکی با اے بیٹی رب نے جڑی میں نو دیتی ہے نا اے جدوں جوان ہوئے گی میں دی شادی کرانگا تے رخصت کر دیاں میں دنیا دی ہر شے انو دیاں گا ان موچی تے ہر شے دے وے بادشاہ بھی نہیں دے سکتا دنیا دی ہر شے بڑا پریشان قسم کس طرح پوری کرا علماء کول گیا کوئی حال نہیں امام محمد نو پتا چلے اب موچی آج کل سنے ہیں قسم دی وجہ تو بڑا پریشان ہے ایک سنگی نو فرمایا او دے کول بے کے 10 با امام محمد کہندہ ہے تیرے مسئلے دا حل میرے کول ہے اللہ اکبر قرآن پھر بندے نو کتنا غنی کر دیتا ہے علم دے دریا بہا دیتا ہے وہ آ گیا سلام کیتا بہ گیا کیوں آیا ہے حضور ایک مسئلہ ہے قسم چک بیٹھا سا آپ نے فرمایا 1000 دینار لگے گا کتنا انہیں آکھیا حضور مہربانی فرمایا یاد کر ایک جتی واسطے آکھیا سی قرآن حدیث سن لے تو آکھیا سی پیسہ لگے گا ان 1000 دینار لگے گا کہندہ ہے حضور پھر میں نو اجازت دیو میں لے آما آپ نے فرمایا ویسے تینوں آزمایا ہے سانو دولت نہیں چاہی دی اللہ نے بڑا نوازیا ہے تو قسم کی چکی ہے حضور میں قسم چکی ہے بیٹی نو رخصت کرانگا تے دنیا دی ہر شے دیاں گا امام صاحب اٹھے اندر چلے گئے تھوڑی دیر بعد کوئی چیز پکڑی ہے کپڑے وچ لپٹی لے کے آئے حضور کیے فرمایا اللہ دا قرآن تینوں قرآن دے کے رخصت کر دے دنیا دی ہر شے قرآن وچ
لا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ تائیں تے میاں صاحب نے کیا سی قرآن نورانی شیشہ تے حق